عمر نہیں، عمر تینوں کہن لگی۔ عائشہ۔ ہاں جی۔ ایتھے ایتھے پھل بناواں؟ ایتھے ایتھے پھل بناواں؟ دونے پھل۔ ہاں۔ عائشہ رانی دے نونے پھل لینے۔ ادھر لیا۔ چیک کرو جی، ایتھوں رکھ کے جتھے تیکر نا رات نوں منجیاں پیندیاں نیں، اوتھے تیکر سارا گوہا مار دتا، سارا صفائی کر دتی ساری۔ امی جی، ایہہ کی اے؟ ایہہ جی رنگ۔ ایہہ کیہڑی رنگ اے؟ ایہہ گوہے دے وچ رلا کے لائی دی، گوہا فیر مڑ بڑا سوہنا لگدا اے۔ گوہے دا رنگ ہی بدل دیندی اے۔ اچھا۔ ہاں جی۔ ایہہ تھوڑی جیہی۔ ذری ساری ایہہ 50 روپیاں دی آئی۔ ایہہ اینی تھوڑی نہیں، رنگ بڑا کردی۔ ہور پا لو تھوڑی جیہی۔ نہیں، نہیں، ایہہ بتھیری۔ ایہہ تے تہاڈے ہتھ وی رنگ والے ہو گئے۔ میرے ہتھ صحیح ہو جاس۔ چیک کر۔ واہ۔ گوہے دا رنگ کیسا نکلدا اے۔ پچھے، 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 1 منٹ ہو، چل اوہدے۔ ہاں۔ رنگ تھوڑا اے اتنا۔ ایہہ تاں بڑا زیادہ ہو گیا۔ ہاں جی۔ اسی نکیاں ہوندیاں، ایہہ ہی لاندیاں ہوندیاں سی آپدے امی ابو دے گھر۔ ہاں جی، چیک کرو جی۔ کیسی مٹی بن گئی۔ ایہہ جی میں لان لگی ہاں کندولیاں نوں پوچا۔ سب توں پہلاں پوچا لاواں گی، فیر اس توں بعد گوہا ماراں گی تے فیر کجھ ہور ڈیزائن بناواں گی۔ کیونکہ اج بسم اللہ، چیک کرو کیسا رنگ ہو گیا گوہے دا۔ واہ، پتہ نہیں لگدا گوہا ہے کہ کی چیز ہے۔ امی جی، ایہہ تاں ساگ بن گیا۔ ہاں جی، ایہہ ساگ بنان لگی ہاں۔ ویکھو، ہرا ہرا سارا ساگ بن گیا۔ کیسا ہے؟ اچھا۔ اچھا، چلو، چنگی گل۔ میں تاں کہتا اچھا، اگوں تہاڈے ویور جیہڑے نیں اوہ وی کہن نا اچھا، فیر گل اے۔ اللہ انہاں نوں ایمان دیسی۔ لو میرے بہناں بھائیاں، میری لج رکھیا اے۔ تہاڈا بھانجا وی لگدا تے بھتیجا وی لگدا۔ اوہ کہہ رہیا اے کہ تہاڈے ویور جیہڑے نا، اوہ تہانوں آکھن اچھا اے، تے پتہ تاں لگے گا، کیونکہ میں تاں آکھ دتا اے اچھا اے، تے انہاں دا پتہ نہیں اوہ کہندے وی ہن کہ نہیں۔ تے تسی دسنا ضرور اے اچھا ہے کہ نہیں گوہا۔ میں تہانوں چیلنج دینا کہ تہانوں انہاں کمنٹ دے وچ ایہہ نہیں کہنا کہ اچھا اے۔ اچھا، ایہہ تاں گل کائی نہیں نا۔ ہن میرے بہناں بھائی تے دسن نا، ہیں؟ نہیں، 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 میں تہانوں چیلنج دینا۔ صحیح ہو گیا جی۔ ٹھیک۔ پتہ لگ جانا تیرا، ویکھ صحیح۔ جی بسم اللہ، میں ہن لگ پئی ہاں پوچی مارن، کیونکہ ایہنوں اسی پوچی آہنے آں۔ بسم اللہ، چیک کرو جی، گوہا میرا وجیا ہویا کیسا اے۔ اجے کندولیاں نوں اچھی طرح رنگ رنگ لاواں گی، فیر تہانوں دکھاواں گی۔ صرف فی الحال جیہڑا نا ماڑا موٹا گوہا ماریا نا، تے چلھے نوں جیہڑا نا لمت پوچا ماریا، کیونکہ اورلے پاسے سارا کالا سی، چار چفیروں نا اگوں سارا مار دتا۔ ہاں جی، اوتھے ہن کیہڑی مکینکی ہو رہی اے جی؟ میں آندی پئی 1 منٹ۔ تے باقی ہن ایتھے جیہڑا نا ایہہ مارن لگی آں سارا۔ او بھائی جان، انسانیت اینوں کہندے نیں۔ ویکھو بھائی ہوراں نوں انہاں نے پانی وی ادھروں روک دتا، لیکن فیر وی اوہنے، آ ویکھو جی، راستہ ٹھیک کر رہیا۔ تے ایداں دے وی بندے انسان ہے نیں دنیا تے، جو ہر اک انسان واسطے چنگا سوچدے نیں۔ حالانکہ اس بھائی نے تاں کدی کدانے اتھوں لنگھنا ہوندا اے۔ تے جیہڑے 24 گھنٹے لنگھن والے نیں، انہاں دا دل نہیں کردا وی ایداں دے کوئی کم کر لئیے۔ سارا رستہ خراب ہویا سی۔ تے مہربانی بھائی جان، اللہ پاک تہانوں ایہدا اجر ضرور دے گا انشاءاللہ۔ السلام علیکم۔ آ چیک کرو جی۔ ایہہ گند جے ساڈے مثلاً گھر دے وچ ایداں دا گند ہوندا تے بھائی ایہہ ویکھ لو جی، اگر ایہہ گند ایہہ وی محسوس ہوندا تے ٹھیک ہے۔ ایہہ چیک کرو کھاں جی، ٹھیک ہے نا؟ ایہہ چلھ تے اوہنے ویکھ لو کداں دے پھل تے ڈیزائن بنا دتے آ۔ کمنٹ چ ضرور دسنا میرے بھین بھائی کہ کداں دی لگی تہانوں ایہہ ویڈیو یا اس طرح دی مثلاً کاروبار ایہدا۔ چیک کرو جی، ایہہ دیکھو۔ سارے کہندے نیں جی بچیاں، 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 بچیاں۔ اللہ پاک دی رحمت ہوندی ہے میرے پیارے بھائی۔ کافی سارے بھیناں بھائیاں دے کمنٹ آندے نیں، اتنیاں بچیاں جم لئیاں، اتنیاں بچیاں جم لئیاں۔ ٹھیک ہے میرے بھائی، تسی اگر حقیقت پڑھو نا، حقیقت، ٹھیک ہے، میں اتنا پڑھیا لکھیا نہیں، لیکن میں انہاں گلاں نوں سمجھنا ساریاں نوں۔ بچیاں جیہڑیاں نا بھائی جان، اوہ اللہ پاک دی رحمت ہوندی۔ اللہ پاک دا اوہ سب توں پیارا بندہ ہوندا ہے جیہدے کول بچیاں ہوندیاں۔ تے میں شکر کرنا اس رب دی ذات دا جنہے مینوں بچیاں دتیاں۔ لوکی پتر منگدے نیں، میں بچیاں منگدا ساں۔ ٹھیک ہے نا؟ چھیویں بچی پیدا ہوئی ہے نا، میری اک بھین سی، اوہنے چک کے لیاندی میرے کول بچی تے روئی جاوے۔ میں اوہنوں پچھیا، "باجی، کی ہویا؟" ٹھیک ہے۔ میں آکھیا، "باجی، کی ہویا، مینوں دس تاں سہی۔" اوہنے آکھیا، "بھائی، چھیویں فیر بچی ہو گئی۔" میں آکھیا، "شکر ہے، الحمدللہ، شکر ہے اس رب دی ذات دا۔" تے اوہ میرے منہ ولے ویکھن لگ گئی، کہندی، "بھائی، توں شکر کرنا پیا؟" میں آکھیا، "شکر ہے رب دی ذات دا، جنہے اللہ پاک نے میرے گھر رحمت بھیجی۔" ٹھیک ہے۔ او میرے بھائی، جیہڑے میرے بھائی سمجھدے نیں، ماشاءاللہ سمجھدار نیں، اوہ تاں ایداں دے کمنٹ نہیں کردے۔ تے جیہڑے نہیں انہاں گلاں نوں سمجھدے، او میرے بھائی، جیہڑی ماں چ توں پیدا ہویا، ٹھیک ہے، جیہڑی ماں چ تسی پیدا ہوئے ہو، اوہ وی آخر کسے دی بچی سی، ٹھیک ہے۔ اگر اوہ نہ ہوندی، توں کتھوں پیدا ہونا سی؟ ٹھیک ہے، ایداں دی میرے ویر گلاں نہیں کری دیاں، چنگیاں نہیں ہوندیاں۔ ماشاءاللہ تسی سمجھدار جے، یا تاں ہووے نا، چلو تسی انہاں گلاں نہیں سمجھدے۔ ماشاءاللہ تسی سمجھدار، پڑھے لکھے، ساڈی تاں تعلیم ہی نہیں، تے ماشاءاللہ تہاڈی تعلیم ہی بڑی ہے۔ تسی فیر وی ایڈیاں اس طرح دیاں غلط گلاں کردے، افسوس ہے بھائی تہاڈے تے۔ ٹھیک ہے، تے جے اگر میں غلط گل کر رہیا تاں میرا بھائی کوئی وی مینوں کمنٹ دے تھلے رپلائی ضرور پائے کہ بھائی توں ایتھے گل غلط کیتی۔ مینوں انتظار رہے گا اس ویڈیو توں بعد تہاڈے بھیناں بھائیاں دے کمنٹ دا کہ میں غلط گل کوئی کیتی ہے۔ کوئی وی گل غلط ایہدے چ ہووے، اوہدا مینوں کمنٹ چ ضرور دسنا۔ السلام علیکم پاپا۔ وعلیکم السلام۔ کیا حال چال؟ ہاں جی، بچیاں آ گئیاں نیں جی سکول پڑھ کے۔ عاصمہ وی آ گئی ہے۔ السلام علیکم۔ ادھر ایمان وی آ گئی آ۔ السلام علیکم۔ 6 سال پہلے میں جدوں ایتھے ملازمت کردا سی نا اس بھائی کول، اودوں خود ہتھاں نال لگایا سی تے ماشاءاللہ ویکھو جوان ہو گیا۔ آہ چیک کرو جی، ہن تقریباً ایہنوں 2 سال ہو گئے نیں کہ وک رہیا۔ ایہہ اودوں اپنے ہتھاں نال لایا سی تے پانی وی ایہنوں بالٹیاں نال پاندا رہیا میں۔ جیویں بچہ نہیں پالی دا، اس طرح بوٹا تیار کری دا۔ کیوں بیگم صاحبہ؟ ہاں جی۔ ایہہ اوہی باغ ہے نا جیہڑا میں ہتھاں نال لایا سی؟ جی، ایہہ اوہی باغ۔ پا کے جیہڑا لایا سی آپاں۔ اوہی پانی پا کے بوٹیاں نوں ہک ہک برتن پانی دے پا کے بھر کے لیاؤنا تے ایہناں نوں لانا ہک ہک بوٹے۔ ہک ہک بوٹے نوں، جیویں بچہ نہیں پالی دا، اس طرح ایہہ بوٹا پالی دا۔ اج ماشاءاللہ بہت پیارا ہو گیا۔ اللہ پاک اوہناں دے نصیباں چ کرے جنہاں دا ہے۔ آمین، آمین، جنہاں۔ ہاں۔ بس انسان نوں اپنی محنت دا پھل لبھدا ہے۔ جی السلام علیکم پیاریو، کی حال چال جے، ٹھیک ہو؟ تے اسی گھاہ لین آئے ساں، مروداں دا باغ ہے جی۔ تے میں آکھیا چلو بھیناں بھائیاں نوں مروداں دا باغ ہی وکھا دئیے کہ ساڈے ایریے چ کداں دا باغ ہوندا۔ کرو بھائی جان۔ ایہہ نواں پھل لگا جی۔ ایہہ نا جی ہن تقریباً ستمبر تے نومبر ہے، نومبر دے وچ تقریباً، یعنی کہ ہک مہینے بعد ایہہ تیار ہو جانا۔ چیک کرو جی، ایہہ جیہڑا نا، ایہہ پہلے چوں رہ گیا۔ ایہہ دیکھو۔ ماشاءاللہ، کنا خوبصورت باغ ہے۔ ایہہ باغ بھائی جان اج توں تقریباً، ہاں جی بھائی جان، ایہنوں کہندے آ محنت۔ ایہہ ہوندی آ محنت، ٹھیک ہے نا؟ فاطمہ رانی کی پکا رہی ہے؟ فاطمہ پتر، کی پکا رہی ہے؟ آلو۔ آلو تے بینگن۔ چیک کرو جی۔ جی، یہ لو چیزی۔ ایہہ کی ہے؟ چیزی۔ ایہہ کنے لاندی ہے؟ کیندے واسطے؟ پہلے مینوں ایہہ دس، توں ماما دا کہ پاپا دا؟ پاپا۔ پاپا دا؟ تے بائے بائے کر دے۔ بائے بائے کر دے۔ آدے، او بائے بائے کر دے۔ ایہہ کی کھاندا ونا ہے؟ بود۔ بود۔ کنے لیاندا ہے؟ کنے؟ پاپا نے۔ تے کیندا پتر؟ پاپا دا۔ انوں نہیں دینا؟ انوں۔ آسمان۔ اچھا، انوں۔ لے جی۔ اورا آ۔ ایشا۔ ادھر۔ کوکو نوں ہی دے دے۔ باجی نوں۔ آپے نہیں دینا؟ آپاں نوں۔ آپاں نوں۔ نہیں جا۔ آ لو، آپ تسی وی لے لو۔ ادھو ادھ کر لو۔ آ، دے دے، آ لے، او رانی نوں وی دے دے تھوڑا۔ ہاں جی، او سیانے صحیح لکھیا نا شاعر نے کہ دانے دانے پر لکھا ہے کھانے والے کا نام۔ ماشاءاللہ، چیک کرو امرود، کتنا پیارا دانا ملیا۔ ایہدے تے ناں لکھیا سی میری بچی دا، عائشہ دا، تے اوہدے واسطے لے کے چلنے آں۔ گڈی لگی ہے ہن برتن دھون۔ گھاہ وڈھ لیا جی، چیک کرو۔ تے ہن چلنے آں گھر نوں۔ لو جی، امی ہوراں نے تاں بہت اچھے کڑھائی بنا لئی ہے۔ دیکھو جی، امی ہوری تاں شروع توں ہی بناندے سی اور پچھلے گھر وچ وی بہت اچھا بنایا ہویا سی۔ ایہہ دیکھو جی، کتنے پیارے پیارے ہیں، دیکھو۔ دیکھو جی، گوہیا ہی نیچے دیکھو جی، وچ رنگ پا کے صاف بنا دتا ہے۔ کیسا لگا؟ بہت اچھا ہی لگیا ہے۔ تے ایہہ جیہڑی امی کالی کر دیندا۔ ایہہ فیر پتر جدوں ویہلے ہوئے نا، تے مڑ فیر مٹی سٹاواں گے ریڑھی اچ، اوہ آ کندھ تھوڑی ٹوٹا لمب کے تے مڑ میں صحیح کراں گی۔ اچھا۔ آہو۔ تے فیر اُتے چونا مار دے۔ ہاں۔ ایہہ دیکھو جی، چلھے دے اُتے لائے ہوئے نیں امی نے۔ ایہہ دیکھو۔ چیک کرو۔ تے میں ایہدے اُتے گلابی کلر کروا۔ کر دینی آں جدوں سیٹ کرنا چلھا۔ جی، ایتھے آلا بنان لگا سی تے وچھو ویکھو کیڈا وڈا ای۔ ایہہ لڑ بڑا جاندا ای، زہریلا بہت ہوندا ای ایہہ۔ ڈنگ ماردا، پھڑ لے، مار لے۔ اوہ وڑ گئے وچ، تے تیری مرغیاں نوں مارنا اے اوہنے چک۔ نہیں ماردا۔ ایہہ لڑ جاندا اے۔ نہیں، بیچارے مارنا نہیں ہے۔ نہیں، نہیں مارنا تسی۔ اینوں ایتھے کی کرن لگا ایں توں؟ ایتھے میں آلا بنان لگا۔ آلا رہن دے توں۔ نہیں امی۔ پتر، ایتھے کیہڑا رہندیاں نیں مرغیاں، کوئی نہ کوئی پھڑ لیندا اے تے۔ نہیں۔ مرغیاں دی گل آئی کیونکہ میں نا جیہڑے ڈیرے تے رہندی ساں، بہت زیادہ میں مرغیاں رکھیاں سن۔ کیونکہ گرمی سردی جیہڑا نا میرا آنڈا کدی نہیں سی مکا مرغی دا۔ تے جدوں دے فیر ایتھے اسی آئے آں نا، فیر اوتھوں میں لے کے آئی ساں تقریباً ست اٹھ، دو مرغے تے باقی مرغیاں سن۔ تے اوہ ایتھے نا ہولی ہولی جیہڑا نا کجھ بیمار ہو گئے۔ بیمار اس طرح کہ جیہڑا نا پچھلے پاسے گوانڈن ہے، اللہ پاک اوہنوں سکھ دیوے، اسی اوہناں گلہ تاں نہیں کرنے آں۔ تے اوہنے کوئی چیز کھوائی آٹے دے وچ، زہر جیسی۔ اوہ ککڑ جیہڑی نا اک مرغی میری بیمار ہو گئی۔ بیمار ہون نال اسی حلال کیتی۔ جدوں حلال کیتی نا، اوہدے نا وچوں، پیٹ دے وچوں کچرے نکلے، چوڑیاں دے تے ایہو جہی چیزاں جیہڑیاں نا، تویش وی جیہڑے وچ آٹے دے ملائے سن، اوہ نکلے سن۔ اوہ فیر اسی نہ کھادا گوشت، اسی آکھیا وی زہر ہی میری۔ فیر اس بعد میں مرغیاں جیہڑیاں ہولی ہولی، جیہڑی دوسریاں، اوہ وی نا کوئی باہر گواچ گیاں، کوئی پھڑ لیندا سی۔ بلے شلے تے نہیں سی پھڑدے، اونج کوئی پھڑ لیندا سی۔ تے فیر اس بعد میں تاں نا غصے نال لئیاں نہیں۔ ایمان فاطمہ نے اک فیر مرغی لا دتی 600 دی۔ اوہ دو تن دن رہی، چنگی پٹھی سی ماشاءاللہ، بہت پیاری سی، کالے رنگ دی سی۔ اوہ دو تن دن رہی تے دو تن دناں بعد اوہ باہر نکلی، باہر کسے پھڑ لئی۔ فیر علی محمد نے چار پنج لے کے آیا، آکھے نہیں مینوں پیسے دے، میں اوہنوں پیسے دتے۔ فیر تھوڑے تھوڑے کر کے لیندے رہے۔ اوہنے نا اوہدے وچوں ہک مرغا رہ گیا، باقی ساریاں پٹھیاں پٹھے سارے لے کے گئے۔ ہک مرغا رہ گیا۔ ہن فیر اوہدے دادے نے لے کے دتیاں دو مرغیاں نیں، کہ پتہ نہیں دو مرغے نیں چھوٹے چھوٹے۔ آہندا چلو ایہناں پال لے، ہک توں رکھ لویں تے دوجے مینوں دے دے۔ تے ویسے میں تاں نا بہت شوق نال رکھدی ساں، پر چلو کوئی نہیں، اللہ پاک جدوں اپنا ٹکانا دتا، میں ضرور رکھاں گی مرغیاں۔ مینوں بہت شوق ہے مرغیاں دا۔ کتھے چلیاں نیں دوویں جنیاں چاول لے کے، ہیں؟ اوہ تے چورن پا دتا نے۔ ایتھے ککی باندری، ہن مڑ مہندی لاون والی ہوئی ودی سو۔ عائشہ رانی، مہندی لانی آئی؟ مہندی لاواں؟ کوئی نہیں لانی۔ اوئے تیری ماں۔ چلو جاؤ۔ چیک کرو جی، ایہہ آ گئی ہے روں۔ پانی وی لے کے رکھ لیا ہے پیالیاں دے وچ، تے ہن تسی ویکھدے رہنا میں کی حساب کتاب کردی ہاں۔ اصل وچ نا اک رنگ مینوں ہور نہیں ملی، اگر اوہ مل جاندی فیر کوئی ودھیا کم بننا سی۔ گلابی۔ گلابی۔ ایہہ گلابی ہے۔ پانی ایہدے چ کریے گھٹ۔ لو جی، او ڈش دا۔ ایہہ رنگ ایہدے چ پائیے۔ چیک کرنا ہے کیسا ماحول میں بناندی۔ ایہہ رنگ جیہڑی ہوندی، ایہہ ذرا سستی ملدی ہے۔ 30-30 دیاں ساریاں رنگاں میں لے کے آئی ساں۔ ایہہ جیہڑی رنگ ہے نا، ایہہ بہت مہنگی ملدی ہے۔ ہن میں لگی ہاں مکس کرن ہر چیز۔ کاکی، پانی لے کے آویں عاصمہ۔ ویکھی عائشہ نہ بھن دے۔ لو جی، لیاؤ ہاں اک منٹ ادھر۔ کیمرہ مین آ جاؤ ادھر اک منٹ۔ ایتھے لیاؤ۔ کاکی نوں پھڑ لو 2 منٹ۔ رنگ گول کر گئی، نیلی رنگ۔